میرے کریم فرمایا من نظر اللہ اکبر کبیر من تعلم نظر ابنہ القرآن غفر له ما تقدم من ذنبہ وما تأخر. جیڑے والدین اپنی اولاد ناظرہ قرآن پڑھا دیں کی کر دیں ناظرہ قرآن پڑھا دیں میرے کریم فرمایا اللہ انہوں نے پہلے گناہ بھی معاف فرما دیں بعد گناہ بھی معاف فرما دیں. انہوں نے پہلے گناہ بھی معاف ہو گئے انہوں نے بعد گناہ بھی معاف ہو گئے. میں قربان جاؤں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ایک قرآن پڑھن تے پڑھان والے میرے کریم فرما من جلس عند العالم من جلس عند العالم ساعتین. حضور فرما جڑا بندہ 2 گھڑیاں کسی عالم دے کول بہ گیا. کتنی گھڑیاں 2 گھڑیاں کسی عالم دے کول بہ گیا. او اکلا معہ لقمتین یا او دے دسترخوان تے یا اپنے گھر بلا کے. اب میں اگے بھی گل کردا تے پھر اللہ انہوں دی زندگی بخشی اللہ ہر ایک عمر خضر عطا فرمائے کہ صدقے جاواں میرے کریم فرمایا او اکلا معہ لقمتین میرے کریم فرمایا جڑا کسی عالم دے نال بیٹھ کے او دے دسترخوان تے یا اپنے دسترخوان تے 2 لقمے کھا لیندے او سامع منہ کلمتین یا جڑا کسی عالم دیاں 2 گلاں سن لیندے او مشا معہ خطوتین یا جڑا کسی عالم دے نال 2 قدم چل لیندے آتا اللہ جنتین اللہ انہوں 2 جنتا عطا فرماندا ہے. کتنیاں جنتاں کس واسطے کنوں جڑا ایک عالم دے نال اللہ اکبر کبیرہ من جلس عند العالم ساعتین جس نے کسی عالم دی چند گھڑیاں مجلس اختیار کی تھی او دے نال چند لقمے کھا دے یا او دیاں چند گلاں سنیاں یا او دے نال چند قدم چلے اللہ اسرو 2 جنتا ثواب عطا کر دے.